تے انہوں نے کہہ سکتے سن کہ نہیں جی نہ ایتھے پانی نہ ایتھے روٹی تے جو کچھ بھی نہیں تے تاں بھی خیری سلا کو پانی دا چشمہ ہی ہوندا کو ٹوٹی ہوندی وہ بھی کوئی نہیں کوئی مسا ہی ہوندا انسان کو گوانڈ تے تے ہوندا نا اوکھے ویل بندہ کسے نو کہہ ہی لیندا نہیں بھینا ادھار ہی دے چھڑ کہہ دیاں نہیں بیبییاں اے ساڈا آٹا چکی تے گیا تے واپس آئے گا تے تینوں انہاں ہی دے چھڑاں گے تو 5 سیر یا 2 پراتا چھڑ انہاں ہی ماپ کے تینوں انج ہوندا ہے نہیں چھڑ کراں چ اپنے گھر والے نہیں سمجھے اج جمعے دے ویلے پہلی وال میں واڈی کرن ٹر جاں تے آکھاں پیا دانے وڈنے نے جمعے نو ویکھی جائے گی جمعے دی پیچھے جو چڑھ گیا میرے بندہ مشرالے دا تے کہنے لگا تجھے ختم پڑھو دن جو عید دا سی بڑی عید دا تے میں کہا جی میرا جمعہ پہ لیٹ ہوندا کہندا جمعہ دے سارے ہی سال رہنا صدیقی صاحب ختم تے پڑھ جاؤ میں کہا مینوں معافی دے چھڑو میں ہن نہ وچوں نہیں تے بندہ بھی جی ہوندا جا کے پوچھ لو گے ایتھے میں نہ نہیں لینا کسے دا لنگ رکھنا ہے ربنا اللہ توڑا بھلا کرے انی اسکنت من ذریتی میں سکینت کے لیے چھوڑ گیا ہوں اپنی ذریت کو بوادن دواں پہاڑاں دے درمیان جڑی خالی تھاں ہوئے انہوں عربی چ وادی کہندے نے ادھر بھی سنگلاخ پہاڑ تے ادھر بھی سنگلاخ پہاڑ بیوادی تے نالے اے جڑی وادی ہے کیویں دی ہے اللہ دا نبی کہہ رہا اللہ نوٹ کر رہا اللہ کوڈ کر رہا غیر دی غیر دا مطلب ہے نا غیر دا کیوں مطلب ہوندا غیر المغضوب علیہم غیر ذی زرع جڑی بے آباد زراعت دے لحاظ نال تھاں ہے جتھے زراعت نہیں ہوندی جتے کو اگگ نہیں سکدا میں اس تھاں تے چھڑ کے چلے ہاں لیکن میں مطمئن بڑا اے ابراہیم کے میں مطمئن نے فرمایا ان دا مطلب ہونا نیڑے ہے اور تے بندیاں دے ان دا ناس نہیں تے پھر کی ہویا بندے دا پڑوس نہیں لبا تے رولا کیڑا ہے دا بیتی کا سمجھ بھی آ رہی ہے کوئی نہیں جے بیت ناس نہیں تے کوئی گل نہیں اے تیرے گوانڈ جو چھڑ چلے آئیں دا بیت کل محرم تیرے بیت محرم دے گوانڈ چھڑ چلے آئیں ابراہیم نو کادا رولا ہے ربنا لیقیم الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون یا اللہ لوکاں نو تے نماز پڑھن دی بھی توفیق دیں تے نالے لوکاں دا دل ادھر مائل کر چھڑی تے ایس بے آباد تھاں میں زمین دا ترلا نہیں کرنا زمین والیا تیرا ترلا کر رہا ایتھے رزق دے بوئے گول چھڑی اتے کو جڑا کوٹلی رانجن وچ بھی دانیاں دی قلت آ سکدی ہے پر شہر مکے دی قلت نہیں جو بے موسم پھل اوتھے تے موسم پھل بھی اوتھے اس واسطے میں کہا یا اللہ کری لعلہم یشکرون جیڑا آوے تے حیران ہو کے تیرا شکر ادا کریا کرے ربنا انک تعلم ما نخفی وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء اللہ دی جڑی گلاں دا سانوں نہیں بھی پتہ تو بھی جاندے ہو تے زمین اسمان دی کوئی شے انج دی ہے بھی جڑی ساڈے تو چھپ جا پر تیرے تو مشیدہ
اے پتر نو چھڑ گئے جس کے تو تھے گئے تے گویا رب دے آسرے تے چھڑ گئے اللہ نے اونوں بھی زندہ رکھیا تے نالے اس عمل دی بدولت اللہ نے دوجی زوجہ وچوں بھی کرم کر چھڑیا اگلی آیت میں بیان کر رہے ہیں کہ جدوں میں چھڑ کے ٹر گیا وہ میرے تے مہربان مزید ہویا تے میرے تے کرم دے بوئے اور کھلے تے میں آکھن والا ہو گیا الحمدللہ اے دے الحمد بمانا شکر للہ تیرا شکر ہے ربا تو میری کوشش نو قبول فرما لے الحمدللہ الذی وہب لی تو ہبہ کیتا میں نے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق یا اللہ جڑا تو منو اسماعیل تو بعد اسحاق بھی دیتا ہے تو میں تیرا شکریہ ادا کر رہا ہوں تے نال کریڈٹ آپ نہیں لیا اچھا یا اللہ میں جو انہی قربانی دیتی سی تے بندہ سی نا پھر کئی دفعہ سیاں تھوما اے ساڑھے وظیفے دا کمال ہے اے ساڑھے عمل دا صدقہ ہے نہ قرآن پڑھے ہوئے خیر تو پہنی ہے انہیں وظیفے تے نہیں رات جاگا نہیں نبی عاجز ہوتا ہے ان ربی لسمیع ترلے مننا لیا منگتیاں نو تو ہی دینا تو سن بھی تو ہی سکتا میں تے تیرا منگتا ہی ہوں میرا کام ہے تیرے بوئے منگنا تے تیری شان ہے کہ منگتے نو خالی نہ یا اللہ انہیں اگوں ایک اور بھی ترلا لینا ہے آواز ہے ابراہیم منگ تو کون کی منگیا اسی کہنے ہیں یا اللہ منڈا دیتا تو نصیب چنگا ہوئے تو کمائے چنگا تو کوٹھیاں چنگیاں تو مال چنگے نہیں اللہ اکبر کبیرہ غور نہ سنیو فرمایا رب اجعلنی مقیم الصلاة میں نے پتا تسی بڑے ٹھنڈے بیٹھے ہو پچھلے تے بڑی محبت نہ سن دے پے ہو یہ بھی پتا میں نے یہ بھی میں نے پتا میں قدر کرنا تھوڑا دھیان اور کرو تھوڑا جا نبی جے نمازی نہیں تو کوئی نمازی ہوندا جے لیکن نماز دا کڈا کہ ٹھرک تے عشق ہوندا ہے اللہ دے بندے نوں انہاں کہ اور نہ کسے بوئے کھلاری مینوں اپنے بوئے جھگائی رکھی اپنے واسطے یا مصاحبت ملکیت واسطے رب اجعلنی جدو لنگر آ جائے تے مطلب ہوندا وما علینا الا البلاغ پڑھو میرے سادی قوم دا حل کوئی نہیں انہاں نے ٹلنا رب اجعلنی اے میرے رب اے جا ربی ہے نا ایس ربی دا سواد لو جنہیں اندر کوئی سمجھ آئے جے ذرا اپنی آرزو ویکھو تے مان ویکھو مان جس طرح بلا تشبیہ و تمثیل باپ دا کلیجہ ٹھنڈا کرنا ہے انہوں نے کہا میرے پیارے ابو جی تے پھر جڑا سکا پیو ہوندا ہے او دا دل کرے کہ میرے وس وچ ہو تے میں اپنا کلیجہ بھی کڈ کے سکوں جڑے اولاداں والے ہیں نے او میری گل نو پورا سمجھ رہے ہو میرے پیارے ابو جی اس ربی دا معنی بلا تشبیہ و تمثیل اس معنی وچ بیان ہویا ربی اے میرے رب او مینوں پالن والیا ربی اجعلنی مینوں بنا دے مقیم الصلاة نماز قائم کرنا والا ومن ذریتی اور کوئی اس دعا وچ گل نہیں کیتی میرے بچیاں نوں بھی اللہ نمازی بنا دے اج خیال کریے اسی کنا مولوی صاحب نو جا کے کہنے ہاں میرے کول بھی لوگ آندے نے کہندے نے صدیقی صاحب دعا منگو ویزا لگ جائے صدیقی صاحب دعا منگو منڈا فرسٹ ڈویژن پاس کر جائے صدیقی صاحب دعا منگو آئٹس کا کورس کر رہے ہو جو پورے نمبر آ جائیں صدیقی صاحب دعا منگو کمیٹی وچ ساڈا ہی ہتھ کی نمبر آ جائے صدیقی صاحب دعا منگو سانو پلاٹ لب جان ساڈا منڈا کامیاب ہو جائے منڈے دا چنگی جگہ بیاہ ہو جائے مگر نبی کول پوچھو کیڑی دعا منگیے تے تقدیر نہیں قدیر والا معاملہ ہو جاندا جے
رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی، جننے نے جڑے آ کے کہن صدیقی صاحب دعا منگو، اور کچھ کرے یا نہ کرے منڈا نمازی بن جائے، خیری صلاح ہے جنہیں اللہ دا بوا پھڑ لیا انہوں کمی کر شاید آ سکتی، مگر کریے کہ اقبال کہندا آج بھی ہوگا ابراہیم سا ایمان پیدا، وہ ایمان ہوئے تانا آگ کر سکتی ہے انداز گلستان پیدا، وَمِن ذُرِّيَّتِي، تے میں کچے پکے طریقے نال دعا نہیں پہ منگدا، فرمایا دعا منگو تو پورے یقین نال منگو کہ وہ سننے والی ذات سن دی پئی، ابراہیم علیہ السلام نے دلیل دیتی، ربنا وتقبل دعاء، اے اللہ تو ہی جڑا قبول کرنا لے، پکے بھی گل کی تھی۔ ابراہیم علیہ السلام نے بھی اللہ تے توکل کیتا، اسماعیل علیہ السلام نے اللہ تے توکل کیتا کہ ابا جی خواب وچ تکیا وے تسی ذبح کرتے پے مینوں کتھوں لے آئیے جدی اولاد، پھر میں وہی گل پلٹ کے واپس آ رہا ہوں، شکر کرو میں تے تسی نہیں سو، نہیں تے کہندے نبی ہے جڑا پیا پتر نو کہندا میں چھری نال لال کرن دی خواب تک لی تینوں، اے بھی کدے خواب ہوئی ہے؟ دین تے محبت دا نام ہے، شفقت دا نام ہے، قربانی کرنے بھی دل، اے کیڑا دین ہے جڑا اپنے منڈے نو آپ ابا پیا ذبح کر، نعوذ باللہ سی کی لفظ بول چھڑ دے، لیکن نہیں، قرآن کے اندر فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَىٰ فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَىٰ، اگو بیٹا پہ جواب دینا، قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ سَتَجِدُنِي إِن شَاءَ اللَّهُ مِنَ اب میری کہندے نے پتر جی میں خواب انج تک آیا کہ میں تینوں پیا اللہ دے حکم نال پیا ذبح کرنا، انہاں کہ ابا جی منٹ نہ لاؤ، افعل ما تؤمر، جڑے اے نہیں آ کہ ابا جی خواب آیا کی پہ کر دے، کوئی وہم بھی ہو سکتا، انہاں کہ نہیں اے تواڈے میرے جہا خواب ہو رہے تے نبی دا خواب ہو رہا، جس طرح نبی عام بشر جہا نہیں، نبی دا خواب بھی عام بشر جہا نہیں ہوتا، اللہ نے چاہیا تے میں صابراں چ پاؤ گے، اتنے بھی عاجزی دسی، پتر دی 7 سال یا چند سال دی عمر دی عاجزی توکل ویکھو، تو بیوی نے ایک باری گلا نہیں کیتا سرکار تر چلو میرا نہیں، چھوٹے جب بچے دا خیال کر لو، بھوک پیاس وچ بچے دی حلق باہر آ جائے گی، نہیں، انہیں کہا نہیں جے کدے چھڑ کے چلیا نیرا میرا خامد نہیں میرا مرشد بھی تھی، اللہ نال ٹڈوں پیار کرنے لے انو اللہ کدے تنہا نہیں چھڑدا، بوئے کسے دنیا دار دے آسرے نہیں، او دے آسرے دے چھڑ کے گیا تے کچھ طاقت کے بھیج، انہیں کیا میرے تے ایڈا توکل کرنا لیے جاؤ، میرے بندے نہیں پانی نال بھی گل کریں گی تو بھی سنیا کرے، جیڑی میری منن نہ جڑے لوگ پھر بندے ہی نہیں انہاں دے آکھے لگ دے، پانی نو بھی کہہ چھڑنا قف قف یعنی زم زم تے پانی کھلو جانا، تے فرمایا ایڈا کو متوکل ہوے تے او دی ادا دے اوتے سنت نبی تے چلی دا، سنت ولی تے نہیں چلی دا، سنت کدی ہوندی ہے بولو نبی دی، فرمایا تو بھروسہ ساڈے تے کیتا تے ساڈے جہا مزاج نو پان دی کوشش کیتی، میں بھی رب نہیں جے نبیاں نو بھی تیرے قدماں تے ٹور کے نہ دساں، ہن تکو جیڑا بھی حج کرے یا عمرہ کرے باقی لمبا چوڑا کوئی کام ہے یا نہیں، پر صفا مروہ تے رب نے دوڑاں لوائیاں ہوئی نہیں، صفا مروہ تے دوڑ لانا کیا سنت ابراہیمی ہے؟ بولو ذرا، سنت اسماعیلی ہے، سنت ادریسی ہے، سنت موسوی ہے، سنت عیسوی ہے؟ نہیں، اے کسے نبی دی سنت نہیں، اے سنت مائی آجرہ سرکار دی، مائی تے سنت بڑی کہنے، فرمایا نبی دی، حالانکہ پتر سمجھ کے ٹوری، نبی دی خدمت واسطے، گل سمجھنا لی ہے، کوئی عبادت نفلہ واسطے، کوئی وضو کرنے واسطے پانی نہیں سے لب رہی،
نبی حالانکہ وہ پتر سمجھ کے ٹریاں نے نبی دی خدمت واسطے جیڑا ٹرے پاویں او بی بی ہوے تے جے ٹڈو مخلص ہو کے ٹرے اسی او دی سنت نو زندہ کر چھڑنے ہاں گل نو اپنے نہیں تسی آ جاؤ اسماعیل علیہ السلام نے نبی انہاں نو لگی کڑاکے دی پیاس حلق خشک زبان منہ تو باہر آ رہی ماں تک نہیں سکی دوڑ کے جان تکن کتے پانی لب جے آلے دوالے ہو کدے اس پہاڑ تے جان کہ اچھی جگہ ہو کے تکا پہاڑ اچا سی نا اچھی تھا کھلو کے پتہ لگ جاندا آلے دوالے کدھر کو چشمہ کو پانی کو نہر نہ لبے پھر جدو آپ نارمل چلن جدو نیویں ہون نا تے ادھروں کعبے دے کول اسماعیل السلام نظر نہیں سی آندے او تو دوڑ لا چھڑ دے کہ فٹافٹ نکلا میرا پتر میری اکھاں کھول لیا اے ماں دی محبت ہے تیز دوڑ دیاں سن پھر جا کے مروا تے جدوں چڑھ کے ایک پاسے پانی نو تکنا دوجے پاسے صاحبزادے نو تکنا اس طرح چکر لا رہے کدے سجے تے کدے کھبے کدے اگے تے کدے صفا تو مروا تے کدے مروا تو بولو سارے صفا تے فرمایا ہونا تے یہ چاہیے سی جے نری عبادت کنسیڈر ہوندی تے پوری ہوندی صفا تو شروع ہوئے تے واپس صفا تے ہی پھیرے مکمل ہونے چاہیے سن لیکن انج نہیں ہویا قدرت نے انج رکھیا کہ جدوں مروا تے پہنچ گیا نا بھائی صاحبہ صفا تو مروا تے ستواں پھیرا جس کو پورا ہویا تو کیا تے بچے دے پیراں والی سائیڈ تے پرندے آ کے بیٹھے ایک دوڑتیاں ہوئی آئیاں کہ میرے بچے دے لاگے ایک کیڑی مخلوقات ہے تکیا تے پیاسے پرندے بھی پانی پی رہے وہ چشمہ پھٹ گیا آپ دی ایڑی دے برکت نال آپ نے تکیا ادھے نال تے پورا ایریا ہی پانی تیزی نال پھیل رہا سی آپ نے آلے دوالے مٹی تے بٹے رکھ کے تے فرمایا زم زم رک جا اینی گل دی آگئی سمجھ اینی گل دی جیڑی خدمت اسماعیل علیہ السلام دی کرے کی سمجھ کے بولو بیٹا کی سمجھ کے ماں سے اللہ نے او ادا اتنی زندہ کر دیتی کہ میں نے پتہ ہے کئیوں نو سمجھ آنی ہے تے کئیوں نہیں آنی تے جنہوں نے آئے گی انہاں دی عزت نو عظمت نو سلام جنہوں نے نہیں آئے گی انہاں واسطے دعا کہ یا اللہ سمجھ آ جائے جے اگر اسماعیل علیہ السلام دی والدہ رب تے توکل کر کے تے نمبر 1 بہ گئی تے اللہ نے زبان نو سیف بنا دیتا نمبر 2 پانی لبن دی خدمت وچ گئی اللہ دی ذات نے چشمے جاری کر چھڑے تے انہاں دے دوڑن نو عبادت دا حج تے عمرے دا رکن بنا چھڑیا بھئی ہے گل یا نہیں انہیں کیا جڑا نبی دی خدمت واسطے قدم اٹھے قیامت تک میں کائنات والے نو دسنا چاہنا اس تو اعلی عبادت کوئی آج اے نماز پڑھ جاندے تو مفتی وضو کر کے پڑھے ہوندے آج تے عمرے واسطے روپیہ لگ دے جی فرمایا اننے روپیہ لا پھر آ کے بھائی حاجرہ دے پیراں تے دوڑنا تینوں مول دا بھی پتہ مفتی چ نہیں یا اللہ نماز مفت فلانا نماز ڈائریکٹ میں کیتی ہے صفا مروہ تے دوڑنے دی نسبت ماں دی نبی دی خدمت واسطے وے میں دسنا چاہنا حق تے وے اسماعیل جی پیغمبر بھی اگر کوئی دی خدمت واسطے کوئی کام کرے تے انہیں روپیے لوا کے کروانا تاکہ لوکاں نو قدر ہوئے انہاں کہ صدیقی صاحب اے کڑیاں پہ گلاں کر دیو نبی دی اتباع وچ بے قدری والی کیڑی گل ہے میں کہ ہے نا میں کہا تے بخاری وچ بھی پوری گل نہیں کہ تاں چکر لوانے ہیں تو تاں اس طرح کرنے ہیں ایک اے جدوں نہ منن تے آئے قوم تے بخاری شریف دی روایت تے بھی اکھاں بند کر لیندی انہاں کہ او کیویں انہیں کہا بھی پتر جو پیدا ہویا جناب عبداللہ دے گھر سو گئے ہو حضرت عبداللہ نبی پاک دے ابو جی نے پتر پیدا ہوئے مکہ شریف جناب عبدالمطلب دا پوترا پیدا ہوئے ساری کائنات دا سردار پیدا ہوئے ابو لہب دی لونڈی جائے خدمت واسطے ابو لہب جناب عبداللہ دے رشتے وچ کی سن چاچا سی انہیں اپنی لونڈی نو کلیا کے جا کے آمنہ دی خدمت کر اور رشتے وچ ساڈی کی لگ دی جب بولو فرمایا دی خدمت کر جس وقت ہو گئی تو انہیں جا کے تکے اللہ نے چاند دی بھی کی مثال دا اللہ نے بے مثل بیٹا عطا فرمایا اے دوڑ دی آئی آکے تے ابو لہب نے خوشخبری سنائی مائی سویبہ نے بخاری شریف دے اندر نہ ہوئے تو اڈا ہاتھ تے میرا گریبان
یہ بخاری دی روایت، پر بن عشق نبی پڑھتے ہیں جو بخاری آتا بخار ان کو نہیں آتی ہے بخاری. انہوں نے کہا تک نہ میں دسن لگا وہ قدرت والوں پیغام ہے نا، یہ نہ منن تے آئے قوم تے بخاری نو بھی نہ منے. ابو لہب دی لونڈی نے آ کے دسیا تینوں مبارک ہوئے مولا ابو لہب، رب نے تینوں بتریہ دیتا ہے، اللہ نے تینوں عطا فرمایا. انہوں نے کہا اچھا ہے گل ہے. انہوں نہیں پتا کہ رسول ہوئے گا، نبی کافر سی ادا کیڑا ایڈا ہے. انہیں انگلی نال اشارہ کیتا جا تو آزاد ہے میرے ال تکو اس خوشی وچ تو آزاد ہے میرے ال چار دھیان کرو. اس وقت اعلان نبوت حضور نے فرمایا سی نہیں، تے جے اعلان نبوت حضور نے نہیں کیتا تے اس وجہ تو میلاد تو لوگ چالو نے تے صفا مروہ دی صحیح بھی نہیں کرنی چاہیے. اسماعیل علیہ السلام نے بھی تے اعلان نبوت نہیں سی نہ کیتا. نہیں سمجھے گا اتنے پہ حج کرنا، نہیں سمجھے گا اتنے پہ روپیہ لا کے حج پہ کرنا. اتنے تو سوچی پہ نہیں اعلان نبوت نہیں نہ میلاد کیوں مناؤں. انہیں کیا اعلان نبوت نہیں ہویا تے کافر تک خبر پہنچائے جیڑی اے تینوں عقل والیا غور تو کر، اشارہ میں پیا دینا. اوکے کافر سونے اپنا پتیجے دی خوشی منا چھڑے، جدو مر جائے تے او دی قبر وچ اسی اونوں بھی کوئی نہ کوئی دا فائدہ دے چھڑنے. جیڑا محمد نو صرف پتیجا ہی سمجھ کے او دی میلاد دی خوشی کر چھڑے نہیں اپڑے او دے واسطے کچھ کر چھڑے، اونوں راحت پہ لب دیئے اور لب دی ہر یوم الاثنین نو سوموار نو. تے جیڑا رسول سمجھ کے کردا ہوئے اے تے ابو لہب نو فائدہ ہے، صحابہ نو کی لبو. انہیں آکھیا انہیں میلاد سنیا او دی قبر والا معاملہ کچھ نرم ہو گیا، کیونکہ بھتیجا سمجھا سی نا نفع تے رسول دی نسبت نہ ہونا ہے. کچھ نرم ہویا تو بھی او دا کچھ لگدا سمجھ کے کچھ خبری دیتی. تینوں دنیا تے یساں ابو لہب دی قیدیاں تو آزادی دے تحفہ تینوں بھی دیتا، تحفہ انہاں نوں بھی دیتا تے آن والےاں نوں قیامت تک دسیا کیویں دے نادان مسلمان ہو منن تے آؤ تے بغیر اعلان نبوت کیتیاں اسماعیل علیہ السلام دے عمل نو مان کے آندے حاجی صاحب بن گئے ہو. نہ منن تے آئے تے نبی پاک جی ہستی دی میلاد دے دوران کیتے گئے سبب بھی عمل نو یا ابو لہب بھی عمل نو کوئی دہرائے تے تو سمجھنا کہ نہیں جی یہ تے نجائز ہے، ادو تو اعلان نبوت نہیں سی ہون کیوں کر. فرما نہیں میرے یار دا ذکر تے آن دے جشن منانا لیا تے بڑیاں مہربانیاں ہوندی یا اللہ وجہ کی اس نبی دی وجہ تو انہیں کرم نوازی کیوں کرنا. آخری 2-2.5 منٹ تے گل ختم. اے مولویاں لے 2.5 منٹ نہیں ہے، سچی مچی لے 2.5 منٹ کڑی دے ٹائم تک لئی. فرمایا اس واسطے کوئی ظالم بن کے آیا ہے، کوئی نا انصاف بن کے آیا ہے، کوئی ڈاکو بن کے آیا ہے، کوئی بد کردار بن کے آیا ہے، کوئی جھوٹا گواہ بن کے آیا ہے، کوئی حق تے آیا مگر معاف نہیں کردا کہنا بدلہ لے کے چھڈوں گا. اے او آیا جنوں کسی نے وٹے مارے تاں بھی دعاواں کردا رہیا ہے، کسی نے مکے تو کڈیا تے تاں بھی آکھیا کہ اج اگر جڑا فتح مکہ دے دوران تلوار نہ چکے انہوں بھی معافی. جنہاں ساڈے قتل کیتے میرے چچا حمزہ نو شہید کیتا اج وہ بھی کلمہ پڑھ لے او دے بھی پچھلے سارے ہی معاف. اے رحمت للعالمین بن کے آیا، لہذا اے دے آن تے بہتا رب دا شکریہ ادا کریے. تو شکریہ اونج ادا کرنا ہے جن قرآن تے حدیث نے دسیا. اے نہ ہوئے او دا اگر تے کوئی بندہ اے آکھے نا کہ میلاد دا طریقے نال ساڈا اتفاق نہیں تے میں سب تو پہلا پاویں وادی ہے تے پاویں دیوبندی ہے میں آپ انہوں جا کے جفا ماراں گا. صحیح گل کہنا تے جڑا کہ نہیں جی میلاد دا عمل ہی نعوذ باللہ شیطانی عمل ہے نہیں گل دی سمجھ آئی. انہوں پھر قرآن دی سورہ مریم نہیں نہ پڑھنی چاہیے کیونکہ ساری سورہ مریم وچ اللہ دی ذات نے ابتدائی 2 رکوع سارے پہلے وچ میلاد یحییٰ بیان کر چھڑیا، دوجے رکوع وچ میلاد حضرت عیسیٰ. اے عمل تے خدائی ہے جیڑا بندہ انہوں ایڈے بری شے نال منسوب کر رہا ہے. میں انہوں پھر بھی برا نہیں کہہ رہا، صبح دا بھولیا شامی کا آیا جے بھولیا نہیں ڈولیاں بیراں دا کچھ نہیں گیا. ہن بھی توبہ کر کے اس طریقے نال سرکار دا میلاد کر، حضور دی صفت و ثنا ہوئے، درود شریف نعت شریف حضور دی عظمتاں دا ذکر
اور صدقہ و خیرات ہوئے اور اس تو بعد دعا ہوئے. اے کوئی میلاد نہیں کہ کڑیاں لے کپڑے پا کے ٹول لے آ کے نال ڈانس باجے لے آ کے گلیاں دے کنارے مدینہ شریف تے مکہ شریف دا ماڈل بنا کے تے اس تو بعد چنڈیاں دے اتے حضور علیہ السلام دا نام لکھ کے تے بعد میلاد تو بعد انہاں دی بے حرمتی کرا کے تے اتے کیڑا کیڑا نالیاں وچ تے گندیاں وچ انہاں نو پھرا کے. اے نہیں جھنڈا تسی لاؤ مسجد تے اپنے گھر تے روشنی چراغاں اللہ نے توفیق دیتی ہے کرو, صدقہ خیرات کرو, کثرت نہ حضور تے درود پڑھو اور کوشش کرو ایڈا سونا آیا ہے تے میں اس سونے وانگو دا کردار بنان دی کوشش کرنی ہے. اے اصل سونے دے چہرے دے سنت سی, میں سونے والا ہوں.